دعوت خطاب فخر اہل سنت اساتذہ علم و ادب کسی بھی تعارف کے محتاج نہیں. اللہ جل جلالہ نے بے پناہ عزتوں سے نوازا. اس کی وجہ کیا ہے؟ ناموس رسالت کے اوپر پہرا دینا، آقا کی ختم نبوت کے اوپر ڈنکے کی چوٹ کے اوپر بولنا، یہ وجہ ہے. اپنا معیار زمانے سے جدا رکھا ہے. ہم نے محبوب بھی محبوب خدا رکھا ہے. تو احباب ذی وقار، یہی بابا جی کا درس ہے، یہی ہمارے اہل سنت کے علماء کا یہی درس ہے کہ ہم نے بہت سادہ سا ہے اصول دوستی کوثر اپنا، بہت سادہ سا ہے اصول دوستی کوثر اپنا، جو ان سے بے تعلق ہو ہمارا ہو نہیں سکتا. تو احباب ذی وقار، یہ کبھی نہیں ہو سکتا. 295 میں اگر کوئی چھیڑ چھاڑ کرے گا تو پھر انشاءاللہ پہلے بھی حضور کے غلاموں نے جانیں دی ہیں، اب بھی جانیں حضور کے لیے رکھی ہیں انشاءاللہ العزیز. کیا تخت نے دیکھا ہے، کیا تاج نے جانا ہے، ہم خاک نشینوں کی ٹھوکر میں زمانہ ہے. تو میں دعوت خطاب دے رہا ہوں پروفیسر ڈاکٹر عالم نبیل فاضل جلیل سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا خادم حسین خورشید الازہری خطیب اعظم سیالکوٹ، اپنی اسی آواز سے خوبصورت انداز سے ہمارے سینوں کو مدینہ بنائیں. کوئی زبان خاموش نہ رہے. اللہ کی وحدانیت کا ذکر ایک ہاتھ کو بلند کرتے ہوئے سینے کا زور لگا کے نعرہ تکبیر، سرکار کے نام پہ دونوں ہاتھوں کو بلند، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا نعمت اللہ. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم النبیین رسول مختار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم. آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت بامقصد سالانہ بزم قبول و منظور فرمائے. اس برکت اور عظمت والی بزم دے صدقے اس مسجد نو، انتظامیہ نو، نمازیاں نو، اہل محلہ نو، امام و خطیب نو اللہ کریم اپنی جناب بچو اجر اور سانو سارے انو خیر و برکات نصیب فرمائے.
برادرم محمد شاہد صاحب نے ایک بار پھر تھوڑی زیارت دا موقع فراہم کیتا اور میں کیونکہ اجے سیدھا ڈائریکٹ ہی کراچیوں پہنچے اور سیدھا وضو کیتا ہے اور تھوڑی خدمت حاضری ہوئی. یہ کیونکہ دن بڑا بابرکت ہے اور اللہ دی بارگاہ وچ رحمتاں برکتاں سمیٹن دے لمحات نے. اللہ کریم سنو اس بابرکت اور حسین بزم دے صدقے دنیا عقبہ دیاں سرفرازیاں نصیب فرمائے. بنیادی طور تے اے ساڈے پروگرام اور جلسے اے ہوندیاں نے اجتماعی تربیتی نشستاں جویں تساں لوگ اپنے قیمتی ٹائم نو مقدس بنان واسطے اللہ دے گھر وچ چند لمحے بیٹھ کے اپنے عقیدے دی ٹیوننگ اور عقیدے دی پختگی واسطے حاضر ہونے ہاں. اور خوشی دی بات یہ ہے کہ نئی نسل دے اندر اے جذبہ اے احساس الحمدللہ تر و تازہ ہے. میں سمجھنا کہ پہلے تو آن والے دنوں وچ بشمول اج انہاں اجتماعات دی اور ادھے اندر غور و خوض دی سانو پہلے تو کتے زیادہ ضرورت ہے. ہن ہر فرد واسطے ضروری ہے کہ وہ اسلام دا سچا ترجمان بنے اور وہ اپنے عقیدے اور اسلام دے دین دے نور نو اپنے حلقے تک اس قدر تقسیم کرے کہ تاکہ لوگاں نو ساڈے ایمان دے نور دا احساس ہوئے. میرے تو تساں ڈھیر سیانے ہو اور ماحول تو آشنا ہو. عالم کفر کیڑی چال ہے جڑی تواڈے میرے خلاف نہیں چل رہا اور ساڈے وچ لوگ رہن والے بدقسمتی نال ایسے بھی ہیں نے کہ جنہاں نو اسلام دی اہمیت تے عظمت دا نہیں پتا. او جہالت دی وجہ تو یا ساڈے نال تعصب دی وجہ تو کفر دی اس سازش دا تیزی نال حصہ بن رہے ہیں. اس حصے بنن نو اسی اپنیاں نسلاں دے وچ احساس پیدا کرنا ہے کہ کفر مسلمانوں کو لوگ کتے بھی راضی نہیں ہونا. ہاں کیونکہ فیصلہ قرآن دا ہے اور ارشاد ربانی ہے کہ کفر انی دیر تک تواڈے تے مطمئن نہیں جب تک کہ تساں کفر نو اختیار نہ کر لو. یرتد منکم عن دینہ، جدوں تک کہ تساں انہاں دے دین وال لوٹ نہیں جانا انی دیر تک کافر نے تواڈے تو مطمئن نہیں ہونا. یہ تے فیصلہ قرآن دا ہے. تسی ویکھو کیڑی کیڑی گل ہے جڑی کفر دی نہیں منی جا رہی اور انہوں نے کوئی اس انداز اکھ وکھائی ہوئے. ایسا نہیں، ہر گل من رہے ہیں. ساڈے بیچارے حکمران صرف اپنی چند روزہ حکمرانی دی وجہ نال، لیکن کفر پھر بھی راضی نہیں. حل کیے او دا حل او دا بڑا سیدھا سادہ ہے کہ صرف اتنا غور کیتا جائے کہ اے ملک اگر بنایا ہے نظریاتی مملکت دی صورت وچ تو پھر تے سانو چاہیے کہ اسی اس ملک دیاں سرحداں دے بارے نظریاتی دے بارے سوچیے. یہ ملک بنایا ہے زنا، شراب، ڈرامے، فلماں، بے حیائی، بدکاری لئی تے پھر سانو بحث و تمہیز دی لوڑ ہی کوئی نہیں. وڈیاں دیاں قربانیاں دا خون اجے خشک نہیں ہویا تے تماشے سانو نظر آنا شروع ہو گئے. اچھا یہ بھی یاد رکھنا یہ ملک انہاں دا ہے ہی نہیں جڑے ساڈے تے حکومت کر رہے ہیں، کیونکہ وہ تے باہروں آئے نے تے انہاں باہر ہی ٹر جانا ہے. یہ ملک ساڈا ہے. اے جڑے معصوم بچے بیٹھے نے انہاں دا کی حل ہے؟ جنہاں دیاں ماواں بھکھاں کٹ کے اپنے پتراں نو تعلیم دلوا رہیاں نے، جنہاں دے والدین 24 گھنٹے محنت مزدوری کر کے تے انہاں بچیاں نو تعلیم دلا رہے نے، انہاں دا مستقبل کی ہے؟
اس واسطے انہاں اداریاں دی تے انہاں اجتماعات دی بنیادی چیز یہی ہے کہ اسی اپنے دین دا نور کائنات وچ ونڈیے اور دسیے کہ اے ملک دی بقا بھی حضور دے نال ہے تے ساڈی عزت تے زندگی بھی حضور دے نال ہے۔ اچھا او دے واسطے ہن تسی ویکھو کہ معاملات ایسے نے، ایک قبیلہ ایسا بھی ہے جڑا اس سے ملک چے ساڑھے آس پاس نے، اساں کرٹیسائز کرنا مقصود ہی نہیں، انہاں نو ایک دن دین واسطے یعنی کل دا دن دین لئی ڈھیر ساریاں چیزیں چ نرمی ہے، جدو او دن گزر جائے گا پھر تمام تر سختیاں لاگو ہون گیاں۔ او بھلا کیوں ہے؟ او جیڑی قوم لئی جنہ لوگاں لئی تمام تر سسٹم اندر قانون اندر نرمی ہوندی ہے، وہ لوگ کون نے؟ ساڑھے ویچی نے نا، قریب جو قرب و جوار نے نا، تعداد اچ تواڈے کول ود، مال اچ ود، اقتدار اچ ود نہیں نے، لیکن کی وجہ ہے کہ انہاں دے وچ اتنا ایک نظم نسق موجود ہے کہ انہاں کہا ہے بھئی تسی کوئی اجتماع نہیں کرنا، انہاں کہا تواڈا پیو بھی نہیں ڈک سکدا۔ صرف انہاں کہن نال انہاں دو چھیڑیا نہیں جانا، اسی صرف انہاں دسنا ہے بھئی اے ملک ساڈا ہے، اے دے وچ ساڈے بھی حقوق نے، اساں بھی ووٹ دی طاقت رکھنے ہاں، اور اساں اپنے دین دا تصور بیان کر رہے ہیں، او دے وچ نہ دہشت گردی ہے، نہ فرقہ واریت ہے، نہ اشارے نال کسے تے تبرہ کرنے ہاں اللہ موت دے دے اس تو پہلا، نہ کنائے نال کسے نو برا آکھنے ہاں، اصل تے سریحن اسلام دا نور خوبصورت پیغام ونڈنے ہاں۔ گرامی قدر بزرگوں اور دوستو، اس واسطے میں عرض کر رہے ہیں کہ یہ ساڑھے واسطے بنیادی ضروری ہے تربیتی نشستاں۔ تسی ہر بندے کو سنو گے اور بندہ کہے گا جناب مولویو تواڈے وجہ تو ملک تے پابندیاں لگ گئیاں نے، اے ہون اج تو اے بانگا شروع ہون گیا کچھ دنوں تو ویکھ لو پابندیاں، یورپی یونین نے ساڑھے تے پابندی لا دیتی ہے، یہ تے کدی وجہ تو لگیاں؟ مولویاں دی وجہ تو لگیاں نے۔ میں انہوں نے بڑے مؤدبانہ ریکویسٹ کرنا، یہ کوئی پابندی ایڈی نہیں ہے، یورپی یونین دی بھونک بازی دا کوئی مسئلہ نہیں، صرف ٹیکسٹائل مصنوعات تے پابندی لگی ہے، اس تو پہلے ڈھیر پابندیاں لگیاں نے ایٹم بم بنان تے۔ تساں دسو بھئی ایٹم بم بنان تے پابندی لگے او جائز ہے، تے نبی دی عزت تے آبرو دا نعرہ لان تے پابندی لگے او ناجائز ہے؟ یہ تسی کیونکہ میرے ویر بچے بزرگ بیٹھے ہو، یہ کیونکہ یہ تواڈے میرے کو یہ پوچھا جانا ہے نا، لوگ دیکھو نا اے تسی جلوس لبیک کلے ہو، جلوس کڈیا جے، پھڑے بھی گئے ہو، مارے بھی جے، مرے بھی ہو، تو دیکھ لو نا او دا رزلٹ کی نکلے؟ کچھ بھی نہیں نکلیا، حالانکہ انہوں نے پتہ نہیں ہے کہ کچھ نہیں نکلیا، رزلٹ تے بڑا نکلے ہے۔ او دی وجہ ہے ایک بچے دے خون دا ایک قطرہ عمران خان دیاں آمن والیاں نسلاں تو بھی بھاری ہے، ایک خون دا قطرہ، اور دا حساب دینا پینا، انہاں دا پیو بھی دے گا۔ او دی وجہ کہ بچیاں دا خون اپنے قائد تے لیڈر لئی نہیں گریا، اے گرے حضور لئی، اور اللہ دی عزت دی قسم ہے اے یاد رکھنا کہ وہ 3 بیٹیاں دا باپ برگر ویچن والا ہوئے یا 5 مہینے دی بچی دا باپ حافظ سرفراز ہوئے، او دے خون دا ایک قطرہ پوری پارلیمنٹ وچ بیٹھن والے لوگاں تو افضل و عرفہ ہے، کیونکہ ہے حضور لئی، اور یہ یاد رکھنا یہ دا حساب دینا ہے، اور انشاءاللہ یہ دین گے۔ تسی ویکھو قدرت دے نظام اپنے ہوندے نے، انج نہیں ہوندا بندہ کسے تے ظلم کرے۔ اگے اسی اپنے بڑیاں سادیاں کو لوگاں کو سن دے ساں، طوفان چلنا تے انہوں نے کہنا اج طوفان چل رہا ہے، لگدا کوئی ناجائز قتل ہوئے ہے، کہندے سن تے ہن انی قتل و غارت ہوئے تے کوئی سنن گینا چاہندی نہیں، لیکن اللہ دیاں حکمتاں اپنیاں نے، پوری کائنات انسانیت دے لشکر دے وچوں مقدس ترین لوگ سن حضور دی آل۔ حضرت امام حسن بصری نے بھی روایت بیان فرمائیے کہ 10 محرم 61 ہجری نو پوری کائنات دا مقدس ترین لوگ سن جنہاں نے شہادت دے جام پیتے، روئے زمین تے انہاں تو مقدس کوئی نہیں سی، انہاں تو وڈا مقدس
لیکن تساں دسو بھئی انہاں دے خیمے، انہاں دی اپنا گلشن، انہاں دے پھل کلیاں مسلیاں گئیاں، چاہیدہ تے اے سی کہ رات نو یزید کتے دی موت مردا، چاہیدہ تے اے سی کہ رات نو یزید دے وجود تے اگ لگ دی، لیکن اللہ دی حکمت اپنی نے کہ اس تو بعد 2.5 سال تک زندہ رہے۔ اللہ دی یہ حکمت نہیں ہے کہ فوراً بندے نو مار دینا، نا، اللہ دی حکمت نو خود ویکھ لو کہ غازی ممتاز دے تختہ دار تے چڑھن تو بعد سجنہ نو اتھے بھی سکھ نہیں، تے آسیہ نو بہن بنا کے یورپ نو پیش کرن والے نو ایتھے بھی سکھ نہیں، تے اجے اے جڑے ہون 22 بچے جنہاں شہادت دا جام پیتا ہے، انہاں دے ایک ایک قطرے نو گنو کنیاں بوتلاں بن دیاں نے بابا جی، یہ تے اجے تے چس شروع ہونی ہے نا دی، انہاں نو سمجھ ہی نہیں آنی، کسے نو پیو نے کٹنا ہے، کسے نو دھی نے مارنا ہے، کسے نو پتر نے بھڑکانا ہے، اجے تو ویکھنا ہے انشاءاللہ، او دی وجہ ہے یہ معاملہ میرے رب دا ہے۔ تو عرض وے نبی دے پیارے غلاموں، اسی دین اسلام دے نوکر چوکیدار، انہاں جو کرنا سی کر لیا، کر رمن گئے۔ اسی آکھنے ہاں کہ پابندیاں نو نہ ڈرو، کیونکہ وہ تواڈے تے مطمئن راضی نہیں۔ ہاں چس تاں سی کہ تسی سفیر نو دیندے کڈ تے اس تو بعد لگ دیاں پابندیاں، پھر تسی سانو آندے یار گل سنو مولویو، تواڈے آکھن دے اساں اس کتے نو کڈیا تے پابندیاں لگ گئیاں نے، ہن ساڈے بارے کی خیال ہے؟ اساں تانوں آکھنا سی جناب اگلا الیکشن بھی تہاڈا پکا، لیکن ہن تساں کڈیا بھی نہیں تے پابندیاں بھی گئیاں نے لگ، انشاءاللہ اس الیکشن تے بھی تانوں لتر ماراں گے اور اگلے تے بھی لتر ماراں گے، ہولی ہولی بولو۔ تو عرض وے نبی دے پیارے غلاموں، اسلام دا بڑا سونا تے ستھرا پیغام ہے۔ اساں اسلام دے ہر اس فرد نو عزت تے عظمت دی نگاہ نال ویکھنے ہیں جنہیں اسلام لئی قربانی دیتی ہے۔ توجہ ہے نا، اسلام دی یہ کوالٹی ہے، جیڑا اسلام نو عزت دیندا ہے اسلام انہوں بولو عزت دیندا ہے۔ اسلام چوں نکا وڈا نہیں، اسلام جنہیں قدر نال ویکھے اسلام نو، اسلام او دی عزت اضافہ کیتا ہے، عظمت اضافہ کیتا ہے۔ اور اے یاد رکھو اصول بچے ہو، یونیورسٹیاں کالجاں سکولاں تسی جانا ہے، اگے جانا ہے، بہت سارے طوفان آن گے، تساں اصول اے ذہن وچ رکھنا ہے۔ ہر فرد استاد جڑے مسلک دا بھی ہوئے انہوں کو استاد جی گل ہے سدھی، سانو وڈیاں نے اصول سمجھایا ہے کہ جنہیں اسلام لئی جنہ قربانی پیش کیتی ہے اساں اونی قدر دی نگاہ نال ویکھنے ہاں، او بلال ہوئے تاں، او ابو بکر ہوئے تاں، او عثمان ہوئے تاں، او جناب حضرت مولا علی ہوئے تاں، جس جس دی جتنی قربانی ہے انہوں لکھاں تے کروڑا سلام ہے۔ اساں تول دے ناپ دے نہیں ہاں، اساں سلام کرنے ہیں، جس دی جتنی قربانی ہے انہوں لکھاں سلام۔ تو اس واسطے سارے انہوں سلام، جیڑا بربادی ہو دو ہوندی ہے، جیڑا بندہ ایک نو مننے نے دوجے نو نہ مننے، تے الحمدللہ سننی سارے انہوں من دینے، جیڑا نبی دے نال جڑے ہے ساڑھے نزدیک عزت والا ہے۔ فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ میرے نبی نال جڑیا ہویا غلامی دے رشتے وچ ابو بکر ہوئے انہوں سلام ہے، میرے نبی دی محبت دے رشتے وچ جڑیا ہویا عمر فاروق ہوئے انہوں سلام ہے، میرے نبی دی غلامی والے رشتے وچ جڑیا عثمان ہوئے انہوں سلام ہے، میرے نبی دی غلامی دے محبت والے رشتے نال جڑیا حیدر کرار ہوئے انہوں سلام ہے۔
اساں تے اج پیار کرنے ہاں اگر کوئی قسم رب کعبہ دی اسلام دے چراغ جلن تو 1000 سال بعد امام ربانی آوے انہوں سلام کرنے ہاں اگر کوئی اس دھرتی اتے جناب ملا علی قاری آوے انہوں سلام کرنے ہاں شاہ ولی اللہ شیخ محقق آمن انہوں سلام کرنے ہاں یا 13ویں صدی ہجری حضرت جناب والا میاں محمد شیر ربانی آوے انہوں سلام کرنے ہاں یا جناب فاضل بریلوی آوے تاجدار گولڈ آوے انہوں سلام ہے یا پھر 14ویں صدی ہجری دا مجدد کوٹ لکھپت تو لے کے تے فیض آباد دی پل تک حضور دی عزت دا ہوکا دے کے نوجوانہ دے دلاں وچ غیرت دے چراغ بالے انہوں سلام کرنے میرے نبی دے پیارے غلامو اسلام دا فلسفہ بے اور یاد رکھنا ساڑھے معاملے وچے میرا رشتہ دار ہے چاچا ہے ماما ہے پڑوسی ہے کزن عزیز ہے لیکن اسلام دا وکھرات عظیم خوبصورت اصول ہے اپنی ملت پر قیاس اقوام مغرب سے نہ کر خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی ان کی جمعیت کا گئے ملک و نسب پر انحصار قوت مذہب سے مستحکم ہے جمعیت تیری دامن دی ہاتھ سے چھوٹا تو جمعیت کہاں جمعیت ہوئی رخصت تو ملت بھی گئی اساں اے نہیں ویکھ دے رشتہ ناتا نہیں ویکھ دے بلکہ ویکھنے جڑا مصطفیٰ دا سچا غلام ہے انہاں نوجواناں دا او امام ہے اے بدر دی وادی نے دسیا رسول اللہ دے غلاماں دا رنگ دسیا جدو چاچے دے مقابلے چ بھتیجا جدو مامے دے مقابلے چ بھانجا جدو باپ دے مقابلے وچ پتر دے مقابلے وچ باپ ہے بدر دی وادی دس رہی ہے قبیلے نہیں پہ لڑ دے قوماں نہیں پیاں لڑ دیاں نظریے پہ لڑ دینے ایک پاسے دشمن ہے ایک پاسے نبی دا نوکارے ایک پاسے غلام ہے دوجے پاسے نبی دا دشمن ہے جدو اے تصور زمین تے نظر آندے نے پھر کفر دے وجود تے کپ کپی تاری ہو جاندی ہے قسم رب دی جدو بندہ انگریزاں کولو بیٹھے کھاوے پیوے لنڈے دا انگریز بن کے جیوے او دو بندہ بھونک دائے کہ صحابہ بزدل سن فلاں سی لیکن جدو محمد دا نوکر روندہ ہے پھر او دستا ہے او بزدلان دیو لو پترو تو سانو کی پتہ اسلام کی ہے اسلام دا پوچھنا جیتے او صحابی نو پوچھو جڑا دے میں نو دو نکیاں بچے آکھیا چاچا اے دس ابو جہل کتھے وے میں آکھیا پترو کی کرنا جے انہاں آکھیا سانو ماں نے ایسے دن لئی پال کے وڈا کیتا ہے انہیں آکھیا دستہ کی حفاظت کر رہے آئے کمانڈو آس پاس نے انہاں آکھیا چاچا کمانڈو بھی چھوڑ دستہ بھی چھوڑ وکھانا تیرا کم ہے او دے ٹوٹے کرنا ساڑا کم میں قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو سنا ہے کالیاں دیتا ہے محبوب باری کو ایک چاچا بکھانا تیرا کم ہے او دے گردن اڑا کے لوگاں نو دسنا ساڈا کم ہے قسم رب دی جدو نکے نکے بچیاں نو ویکھیا کڑیاں پا کے لبیک دا 1400 سال بعد نعرہ لایا او دو معاذ دی روح بھی خوش ہو گئی محوض دی روح بھی خوش ہو گئی ہے او دو آسمان دیاں نظراں تے زمین دے جناب ذرے بھی کہہ رہے سن اگر ماواں
ابو چودھری جیسے گندے خون دے گندے لوتھڑے والے لوگ پیدا کر رہیاں نے تے غیرت مند نوجوان بھی پیدا کر رہیاں نے جڑیاں معاشرے وچ کھڑے ہو کے کہہ رہے نے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی ہم آئے یہاں تمہارے لیے لیکن ذرا انج نہیں پڑھنا اج انج پڑھنا جے کہ جڑے ساڈے نوجوان جذبہ غیرت حمیت والے جیلاں وچوں رہا ہو رہے نے انہاں نوں بھی پتہ لگے پچھلے گھبرائے نہیں نے بلکہ پتہ لگے جڑے آئے نے انہاں نوں بھی پتہ لگے کہ اساں آ کے بھی گھبرائے نہیں ہاں اوے جیلاں کٹیاں تے بچیاں لئی نہیں ہوندیاں اگر زانی شرابی بدکاری کر کے جا سکدا ہے تے غلام محمد دے نام دیاں کڑیاں پا کے بھی کہہ سکدا ہے ہم آئے اٹھے بھی وہاں تمہارے لیے دہن میں زبان اسلام دی تاریخ جڑی سنو مصطفیٰ دے غلاماں نے دتی ہے قسم رب کعبہ دی حیدر کرار دی نسل دا رنگ ویکھو خون دی عظمت تے رفعت تے پاکیزگی دے طہارت تے مرتبہ ویکھو اوے جتھے جناب اونو محمد جیاں کلیاں مسلیاں گئیاں ہومن اوتھے اکبر جان لگیاں گھبراندے نہیں پے جتھے قاسم دی جوانی لٹی ہوئے اوتھے اکبر جوان جان لگیا پریشان نہیں نے جتھے قاسم لٹیا ہوئے جتھے شہزادہ اکبر قصیا ہوئے اتھے جناب غازی عباس جان لگیا گھبرا نہیں رہے اور باقی تے باقی اتھے تے علی اصغر بھی اپنے ابے دے ہتھاں دے ہوتے انج جناب مسکراندہ جا رہے آئے کہ یزیدیو اگر بغیرتی دے تساں ساریاں حداں کراس کر سکدے ہو کہ میں بھی لوگانوں دسنا ہے محمد دے خون دی برکت کیے علی اصغر دا رنگ تے ڈھنگ تے مزاج ویکھ کے بریلی دا غیرت مند بابا بھی بول اٹھیا تیری نسل پاک میں ہے بچہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا او تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا آل سنت دا سونا عقیدہ ایک ہی ہے بچیوں نوجوانوں وڈیوں بزرگوں تواڈے کولوں عقیدہ چھینن دی کوشش کر رہی ہے دنیا مختلف حربیاں نال انہاں نوں دسو اساں او لوگ سانو اپنے غیرت مند بزرگاں دی حلال کمائی تے ناز سانو شریف تے سادہ غیرت مند ماما دیاں لوریاں تے ناز اساں غریب ماڑے ضروراں لنڈے دے انگریز نہیں ہاں اساں بے حیا بدکار موم بتی آنٹیاں دی گھٹیا اولاد نہیں او تواڈا تصور سارا تواڈی نظر اغیار تے وے ساڈی نظر ختم نبوت دے تاجدار تے وے اساں آکھنے ابو بکر دی بات آوے تے ساڈا امام ہے عمر ہوے تے ساڈا امام ہے عثمان تے ساڈا امام ہے حیدر کرار تے ساڈا امام ہے قسم خدا دی تیرا سچا عقیدہ ہے وے میرا نبی اعلان کر کے آکھے من کن تو مولا فعلی مولا جدا میں امام جدا میں مولا او دا علی مولا تے سوا لکھ صحابہ جھوم دینے خوشی نال علی نو آدن مبارک ہوئی تینو رب دے رسول نے ساڈا مولا آکھیا ہے اوگی نبی
اگر فرماوے میرے بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا، سارے صحابہ جھوم کے آندن عمر تینو مصطفیٰ نے ایڈی عظمت دا رفعت دا خوبصورت جناب والا نوٹیفیکیشن بخشے ہے۔ میرے نبی فرما دینے ہر نبی دے کوئی نہ کوئی رفیق ہے، میرا رفیق جنت چشمان ہے، سارے صحابہ خوشوں دینے۔ آج میرے نبی نے فرمایا میرے مسلح تے ابو بکر نو آکھو مرو ابا بکرن فلیصلی بالناس، جدا میں امام او دا ابو بکر صدیق امام ہے۔ اس واسطے نعرہ رسالت، اس واسطے سنو اس عقیدے نال یا علی، اس عقیدے نال سنو پیارے، یہ عقیدہ خسن نہیں دینا، ٹوٹن نہیں دینا، رکن نہیں دینا، مکن نہیں دینا۔ یہ عقیدہ گیا تے ہر شے گئی، پتر نو انجینئر بنا، ڈاکٹر بنا، پائلٹ بنا، جج بنا، جرنل بنا، لیکن عقیدہ گھٹی اچ دے۔ یہ پتر سب کچھ بن گیا، عقیدہ نہ رہا، پھر او دا کچھ نہیں جانا، تینوں میں نو پھر کی زندگی ہے، پھر جانور تو بھی بدتر۔ پتر بھاویں مزدور ہوئے، قسم خدا دی عارف علوی دے پیراں ورگا بھی نہیں جی، وہ محمد دا سچا نوکر۔ جاگ رہے ہو کہ ایک کیڑی جناب والا عزت ہے، دو چار دن لبی تو سا ویکھیا نہیں۔ جدو عہدہ ہوندا ہے پولیس اگے، جدو عہدہ کھسدا ہے پولیس ہولی ہولی بولو پیچھے، موڑو انہوں کرسی چاہ کے دینا لائی کوئی نہیں ہوندا۔ یہ عزت نہیں ہے۔ عزت کی ہے خدا دی عزت دی قسم ہے، نہ آکسفورڈ تو ہے، نہ لندن سکول آف اکنامکس تو، نہ جامعہ ازہر تو، نہ بغداد تو، نہ فاضل کویت۔ میانی صاحب دے قبرستان چک مزدور دا پتر لیٹے ہے، غازی علم الدین۔ اور تو انہوں پتہ ہے پولیس دا عام کمانڈو جنہوں دنیا وچ اپنے وچ بھی کوئی نہیں جاندا، لیکن اگلے دن حضور دے غلاماں دے جذبے نے لوگاں نو بھی کھا دیتا ہے۔ جڑا حضور دے نا تو قربان ہو جاندا ہے اس لوگاں دیاں اکھاں دا سرما بن جاندا ہے۔ اساں یہی آکھنے ہاں میرے نبی دے غلامو، یاد رکھو انہاں اجتماعات وچ اس اپنے عقیدے نو پختہ کرنا ہے، ونڈ نہ کرنا، تقسیم نہ کرنا۔ جی دے گھر دولہ بن کے نبی جاوے اس ابو بکر نو بھی سلام، جڑا دولہ بن کے نبی دے گھر آوے اس علی نو بھی سلام۔ ہے کوئی اتنا خوش نصیب جی دے گھر دولہ بن کے نبی جائے؟ ذرا غور ہوئے میں عرض کرا او کیا سوہنا منظر ہو سی، بڑیا پاک محمد ور ہو سی، جن گئی صدیق دے گھر ہو سی، جن نال عمر عثمان تے حیدر ہو سی، ہم درد کیا شان او بی بی دا جندہ پاک محمد ور ہو سی۔ نصیباں والی او خاتون ہے جنہوں مصطفیٰ دی قربت مل جائے، کہ کتنے نصیباں والا او جناب شہزادہ ہے جنہوں محمد پاک جی اب بزرگ بھی مل جائے، سسر بھی مل جائے، رہبر بھی مل جائے۔ اس واسطے اسانے قسم خدا دی ساریاں تے سانو ناز تے فخر ہے، ساریاں نو لکھاں سلام ہے، ساریاں نو کروڑاں سلام نے، سارے صحابہ اچھے عرفہ آلہ حسین نے، لیکن حیدر قرار دی کوالٹی ہے کہ حیدر قرار دی نسل قیامت تک محمد پاک دے دین دا تحفظ کرن والیاں وچ نمایاں۔ ہر صحابی دا اسلام تے احسان ہے، بلکہ ابو بکر دا تا او احسان ہے، حضور خود فرمایا قیامت تک احسان دیتا ہی نہیں جا سکتا۔ لیکن علی کون ہے؟ یاد رکھنا قیامت تک، قیامت تک، قیامت تک جنہ لوگاں اسلام دا تحفظ کرنا ہے، ختم نبوت دا دفاع کرنا ہے، انہاں وچ علی دی نسل، زہرا دی نسل نمایاں ہوئے گی۔ بولو زہرا پاک دی نسل،
پچھلی تاریخ بھی ویکھو، جدو بھی اسلام دا تحفظ ویکھو گے، ختم نبوت دا تحفظ ویکھو گے، حیدر کرار دی نسل تے زہرا دا خون نمایاں نظر آئے گا۔ حضرت امام حسن مجتبی، امام حسین عالی مقام، حضرت زین العابدین، حضرت باقر پاک، جعفر صادق پاک، موسیٰ کاظم پاک، علی رضا پاک، تقی پاک، نقی پاک، حسن عسکری پاک، امام جناب داتا علی حجویری پاک، سیدنا غوث اعظم حضرت جناب خواجہ معین الدین حسن سنجری، اگے ٹردے جاؤ گے تو انہوں نظر آندے جان گے حضرت جناب سید جماعت علی محدث علی پوری، سید مہر علی تاجدار گولڑا، اگے ٹردے جاؤ گے تو انہوں نظر آندے جان گے کتے امام علی الحق، کتے جناب والا، ایسے ایسے لوگ موجود نے، حضرت سید محمد اسماعیل کرما والا، یہ سارے نظر آنگے کتے سید نو کوئی جناب نور سپیڈ اور او دی خدمت کر کے نور ونڈن والے آوے شامل ہوئے گا۔ امام ربانی سید نہیں تے سید نال پیار کر کے انہوں انجدہ راہ پایا نے کہ لکھانو نور ونڈے آئے پیر سید اسماعیل کرما والے کہلیا والے۔ اگر کتے امام ربانی جناب مجدد پاک سید نہیں تے انہاں غیر سید ہو کے سید نو انج راہ انج اس انداز نال پاور بخشیے، اور ٹردہ گئے خواجہ نور محمد چراغی نے سید جماعت علی شاہ دے کندھے تے ہاتھ رکھ کے انج نور بخشی آئے کہ قیامت تک انہاں دا نور چمکدا جائے گا۔ ایمیں تے بریلی دا بابا نہیں پہ آندہ چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، مل کے بولو چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ اے پروردگار تینوں تیرے یار دیاں زلفاں دا واسطہ، سانو حسین پاک دے نور دی بھیک دے دے، علی دے شہزادیاں دے نور دی بھیک دے دے، آل رسول دی برکات دے دے، محمد پاک دے دین دے محافظاں مجاہداں غازیاں شہیداں دے مقدس خون دی بھیک دے کے سانو دنیا داری تو سانو پیر جناب والا حکومتاں پارٹیاں لیڈراں تو دور کر کے سانو بھی وہ رنگ دے دے جڑا تو اپنے کرم نال اس پولیس دے ملازم ممتاز حسین قادری نو دتا، جڑا رنگ رحمت للعالمین مسجد دے منبر تے بیٹھ کے غیرت ونڈن والے داتا دے نوکر تے جناب احمد رضا دے غلام آل سنت دے امام تے اس دور دے مجدد علامہ رضوی نو عطا فرمایا۔ یا اللہ او نور سانو بھی دے دے غیرت تے جرت والا جذبہ، جڑا جرت تے غیرت والا جذبہ اج بھی انہاں نوجواناں دے صورت اندر حضور دے دشمناں دی اکھ چکھ پا کے عالم کفر دے لرزہ تاری کر دیا نظر آندا ہے، چمک تجھ سے پاتے چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، میرا دل بھی میرا دل بھی چمکا تے چمکانے والے، میرا میرے نبی دے پیارے غلامو، ساڑھے کہاں لوگ سمجھتے ہیں طاقت قوت کیڑی شہدہ نہ، لیکن یاد رکھنا اسباب دا نہ طاقت نہیں ہے، ٹیکنالوجی دا نہ طاقت نہیں ہے، ایٹم دا نہ طاقت نہیں ہے، طاقت کیڑی شہدہ ہے؟ طاقت پوچھنی جے تے شیخ رشید نو پوچھو، خادم رضوی دے پتر کول جڑی شے او دا نا طاقت ہے۔ حالی بولو طاقت کیڑی شے وے؟
اے پوچھنا جے تے قسم خدا دی لنڈے دے انگریزاں نو پوچھو آندے نے حیران کٹ کے بھی مر کے بھی لٹ کے بھی اسا کیا باہر آ جاؤ نے کیا تواڈے آکھن تے نہیں آنا قانون نال آواں تاکہ تواڈے ورگے کتے بلے نہ آکھن ہم نے نکالا تھا اساں کواں گے اساں وایا جوڈیشلی عدالتاں ولو آ کے دسے کہ اساں الحمدللہ محمد پاک دے دین دا نعرہ لا کے سرخ روح ہو کے میرے نبی کے پیارے غلاموں اچھا تساں دسو کیڑی چس آندی ہے جدوں گل سننے آ حکومت دے کتے بلے آندے نے اساں بریف کیس لے کے گئے انہاں ٹھوکر ماری چس آئی ہے کہ نہیں تھوڑا جہا ہور ہولی بولو او آندے نے سا کیا عہدہ لے لو انہاں کیا دفع ہو جاؤ اساں کیا وزارت لے لو انہاں کیا جتی پا کے نکلو اساں کیا کوئی سہولت لے لو انہاں کیا پرے نکلو نیویں نیویں ہو کے اساں کیا وجہ کی ہے انہاں کیا سا سیاست لئی تے آئی نہیں آسی تے مصطفیٰ دی ختم نبوت لئی آئے شان ان کی بڑی ان کا رتبہ بڑا جو شہیدان ناموں سے سرکار شان ان کی بڑی ان کا رتبہ بڑا جو شہیدان ناموں سے سرکار گئے شان ان کی بڑی ان کا رتبہ بڑا جو شہیدان میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں اے ساڈی تاریخ اے ساڈی گھٹی اچے اچھا اے بھی یاد رکھنا ہون گے ماڑے میدان کھڑے ہون گے ماڑے لڑن گے ماڑے لیکن ماڑے قربان جائیے تساں کیسے ماڑے لوگ ہو مزدوری کر دے ہو محنت کر دے ہو سارا دن مشقت والی لیکن کوئی آکے نبی نو چھڈ دے ہو تے مال لے لو تساں قسم خدا دی تھک دے ہی نہیں انہاں دے گندے بوتھے تے او تواڈیاں ماواں دیاں لوریاں نو سلام نہ دئیے تے کی کریے کیسا جذبہ ہے اوتھے تے جناب ویکھو کل پرلی ساخ تے اج ارلی ساخ تے کل پیتا اج پیپا کل نونا اج پیٹا فٹے منہ تواڈے جان والیاں تے وی لکھ لعنت کیو جے کتے بلے ماواں جمیاں ہیں جدو پیو دی کمائی حرام ہوئے تے ماں دا کریکٹر خراب ہوئے مڑ ڈبو چودھری جیسی کتیاں چیزاں جمدیاں نے پیو دی کمائی حلال ہوئے تے اماں دی لوری وچ پیار ہوئے او قسم خدا دی پھر سعد رضوی جیسے ہیرے میرے نبی دے پیارے غلاموں بات صرف اتنی ہے اچھا پھر اسلام دا حسن ویکھو یس اسلام دے ہیرو دی تاریخ چکو یاد رکھنا جیڑے ہیرو نو چکو وہ پوری جامعیت نال اخلاص نال تانوں پوری محمد پاک دی نوکری وچ حسین شاہکار نظر آئے گا انہاں وچوں حیدر کرار نو سامنے رکھو حضور نے جی دی خاص تربیت کیتی ہے اچھا کی کھوایا نے وہ خاص بادام خاص گریاں ایک غیرت حمیت باداماں گریاں برگر شوار میں نال نہیں آندی اے حلال کمائی نال تے چنگیاں لوریاں نال توجہ ہے کہ نہیں مزاج کیسے اے تسی ویکھو ایک دن بچیاں نو رات نو چکیا روزہ نہیں رکھن دیتا انہاں او مسجد جڑا پانی سی ٹوٹیاں والا او دے وچوں پی کے انہاں نے روزہ رکھیا 8 پارا روزہ افطاری نہیں کرن دیتی انہاں کے کوئی بات نہیں تشدد کی تو انہاں کے کوئی بات نہیں اے سڑے مظفر گڑھ تو
ہوں بھی 65 بچے کل انہوں کا دہشت گردی کوٹ 780 کی عدالت دہشت گردی عدالت کیس لگنا ہے. پھر 30 بندیاں دی بس گنجائش سی 70 بندہ ڈھکیا کڑیاں ماریاں ہوئیاں پانی بند 1400 سال بعد کیڑی تاریخ دہرا رہے ہو پانی بند نہیں پین دیتا. پھر اگوں ظلم دی انتہا لیے جیل چو کڈیا 2 بجے گڈی چ پا دیتا 30 بندیاں دی گنجائش 70 بندے نو پا دیتا گڈی تے دھوپ تے کھڑی کر دیتی. یہ کون سب اسی صرف اتنا پوچھنا چاہنے ہاں انڈیا چو جڑا بندہ آ کے حملہ کرے انہوں چاہ پلانا لے ہوں کیا اپنے ملک دے باسیاں دا اتنا بھی حق نہیں. 2 بجے گڈی چو کھڑک دھوپ تے کھڑی کر دیتی. لیکن غیرت تے غیرت یہ نا ادھے گھنٹے بعد ایک ASI سی انہیں آ کے پھر پسٹل کٹ لیا اپنے DSP دے سامنے انہیں کہ سر جی یا میں نو مار دیو یا میں تو انو مار دینا. پھر انہاں دا جرم دسو کیے انہاں دا جرم کیے حضور دا نعرہ لا رہے ہیں تو خدا دا نام منو مرنا نہیں جے. پھر انہوں نے جا کے کھڑا کیتا گیا مطلب چھان تلے گڈی انہاں دی لائی. یہ سارے حساب سانو نہ دیو نہ اسی لینے نے مدینے والے دی بارگاہ وچ گن گن کے دینا پڑا. اور تسی اندازہ کرو ساڈی سرکار دا کہ او رات کیونکہ پھر انہاں او سپیڈ ماری گڈی دی راہ وچ ایکسیڈنٹ ہویا 2 پولیس والے مر گئے ایک بچہ بزرگ سی وچ او شہید ہو گیا. او جڑے ایکسیڈنٹ نال مرے او بھی انہاں دے کھاتے پا دیتے بھئی انہاں مارے نے یعنی 4 مرے نے پورے ملک وچ 4 وچ 2 او بھی کھاتے پاتے سے کوئی بات نہیں. ایتھے تے ہر شے لکھنی تساں نظام قانون پین قلم ہر شے تواڈے کول ہے لیکن قبر تے کوئی شے نہیں جانے اوتھے تے حساب اپنے اپنا دینا کوئی بات نہیں. آخر 4 دن گزر گئے گزر جان گے تنگی دے ہومن یا مصیبت دے لیکن قسم رب کعبہ دی اے تے چاسو نو آنی ہے جنہیں 4 دن 10 دن روزے جیل وچ رکھے نے او نبی دے سامنے جدو جانا ہے دسو تے صحیح میرے نبی دا کرم تے شفقت تے جدو عنایت ہوندی ہے نا حضرت عثمان حضور دی ابرو دے اشارے تے اٹھ پیش کردہ ہے نا حضور فرماندے عثمان بس آج تو بعد کوئی نیکی نہ بھی کریں تے جنت پکی ہے. مینوں دسا جنہیں 8 پہرے جیل دی سختی وچ حضور دی عزت دا پارا دینے روزے رکھے نے انہوں میرے آقا نے قبر دے وچ آ کے کی آکھنا خود میرے نبی دے پیارے غلاموں میرے کریم نے خاص تربیت کی تھی حیدر کرار دی اور حیدر کرار. اچھا پھر میں عرض کرنا جیڑے غلام نو ویکھو گے تن من دھن ہر شے دین تو قربان کرن لگیا. کیوں کیسے کیا جیسے تیسے نہیں ہر ویلے قربان. گھر وچ کچھ ہے تاں نہیں ہے تاں یہ ہے اسلام دا فلسفہ. حیدر کرار دا کیسا مزاج ہے حضور خود فرماویں بدر اے علی جی آقا نیڑے آ پھڑ تلوار احد ہوئے علی جی نیڑے آ پھڑ تلوار خندق ہوئے علی جی آقا نیڑے آ لے تلوار. ہن تساں دسو کیڑا موقع ہے جس موقع وچ حیدر کرار نو آواز دے کے حضور نے دین دے تحفظ لئی نہیں بھیجیا. گویا حیدر کرار فرنٹ تے لڑ کے تمام قیامت تک دے مسلماناں نو دس گے آئے میں محمد پاک دی بارگاہ وچ حضور دی غلامی وچ زیر تربیت رہیا. قسم خدا دی روٹیاں نال پانیاں نال کھجوراں نال دیسی گھی نال اے طاقت قوت نہیں آندی. یہ تو اوے جڑا خشک روٹی دے ٹکڑے کھا کے بھی یہ تے جوان دیا روٹیاں کھا کے بھی کفر دے سامنے جدو ٹردا ہے تے پھر قسم خدا دی نبی فرمانے نے انج نہیں ذرا سینہ کڈ کے ٹر تاکہ لوگاں نو پتہ لگے کہ کفر دے سامنے او بھی آندا ہے جدی تیاری خود محمد پاک نے خود کروائی ہے. صحابہ بھی مچل مچل کے آخرن اہل نظر کی آنکھ کا تارا سارے بولو اہل نظر کی آنکھ کا تارا
اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی علی اہل نظر کی آنکھ کا سارا لشکر نبی والبکری ہے میرا نبی علی البکری ہے تے دعا مانگ رہے ہیں اللہم لا تمتنی حتی ترینی علی اللہ میں نے انی دیر تک اپنے کول نہ سدی جب تک علی دی تلوار دے نال عمر بن عبد ود دے ٹوٹے ہوندیاں میں علی دے چہرے تے فتح و نصرت دا تبسم نہ ویکھاں انی دیر تک نہ سدی جب تک علی کامیابی دا جھنڈا لہراندا میرے کول نہ آوے علی بھی جاندیاں انج سینہ کڈ کے جا رہے نے سامنے جناب ایڈی وڈی طاقت تے قوت تے سٹیٹ تے پورے جناب پوریاں حکومتاں دا منیا پرونیا بندہ لیکن کلے علی جا رہے نے چہرے تے مسکراہٹ دس رہی ہے کہ علی جی میں جا رہے آئے انجی فخر تے عزت تے آبرو نہ لوٹے گا او دی وجائے نبی دے غلام ہو زمینی حقائق تے تواڈے خلاف ہوندے نے اکھے کون ہے انہاں دا لبیکیاں دا کون ہے انہاں دا کون ہے چودھری انہاں نال نہیں ملک انہاں نال نہیں پیٹے پیپے نونے انہاں نال نہیں مال و دولت انہاں نال نہیں لیکن دسو تے صحیح جدو محمد دے دیوانیاں نے ڈیرے لا کے حضور دے نعرہ مستانہ لگائے نے پھر کیویں بڑیاں طاقتاں تے غرور کرن والے کنج بھیکی بلی بنے پرچیاں پڑھ دے نظر آندے نے انہاں کیا وجہ کمال انہاں دا نہیں ہے اے سائیاں دے نوکر نے تے سائی نوکراں دیاں کنڈ نہیں لگن دیندے اسی طرح جدو گھلن والا نبی ہوئے پھر قسم خدا دی حضور دے دشمناں دے جناب والا ٹوٹے ہوندیاں دنیا ویکھ دیئے کہ قیامت غلام آکھ رہے ہوندے نے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی او کیڑا خوش نصیبی جدو او بت گراون دیواری آوے میرا نبی فرماوے علی آجا میرے کندیاں تے چڑھ جا علی اپنے ہاتھ نال بت گرا دے اے کعبے کے بت گرائے نہیں اپنے ہاتھ سے حضرت نے مسکرا کے پکارا جنہوں نبی اونچا کرے لوگوں نے خادم رضوی کے پاس کیا تھا اساں کہ تساں آپ ویکھیا جج کیتا جے چیک کیتا جے اچھا سب چس والی گل سنو انہاں کیا سعد رضوی کی جائیداد ضبط انہاں پوچھے جی جائیداد ضبط کیڑے خوش ہوئے پتہ نہیں کی ضبط ہونا جدو انہاں پوچھے انہوں نے کہا جائیداد تواڈے پیو کول ہے ہی کوئی نہیں انہاں کہ ایک مسیح تے او بھی رب دی ترائے کمرے دی ترائے مرلیاں دی جڑی تھاں ہے بابے دی اپنی زر خرید اوتھے بابے اور آپ آرام فرمانے انہاں کہا اے جائیداداں نال نہیں شے لبدی ایک شے محمد پاک دی محبت نال لبدی اچھا اس تو پہلے تحقیق کی تھی انہاں کیا بابے نو دیکھو تو صحیح کتھوں آندا مال انہاں تحقیق کی تھی بعد وچ پتہ لگیا انہاں نے کہ جناب گھروں نکلن لگیا ایک روٹی پھڑی اوتے اچار دی پھاڑی رکھی تے روٹی کھا کے گزارا کر لیا انہیں کہ ایک ہی ہو جیا لیڈر انہیں کہ اے اصل لیڈر مدینے دی ریاست دینج دے ہوندے نے یہ ہے مزاج تے ویکھو حضور نے اونچا کیڑا کیتا سب تو اونچا مینار پاکستان اس دن وہ بھی نیمہ لگ رہے سی آندا آج میں اونچا نہیں آج محمد پاک آج حضور نے اونچا کیتا علی پاک نو موڈیاں تے چڑھ علی چڑھ گئے حضور فرمایا لا
ہاتھ نال لا رہے ہیں کہتے ہیں حضور اگر اجازت دیو تو ذرا تھوڑا جہا اور اترے ہوما اگر کیا ذرا اجازت دیو تو میں جنت دے او پھلدار خوشے والا او گچھا جہا پڑھ لواں علی ایڈا اچھا ہو گیا عرش دے پائے تک ہاتھ پہنچ جائے او جنہوں محمد پاک اچھا کر دینے نا قسم خدا دی او پھر او ویل چیئر تے بیٹھا ہوئے نا او اینا اچھا ہوندہ کہ توڑے بڑے بڑے عہدے تے منصب بھی انہوں پھاڑ سکتے او دی وجہ ہے کہ نبی اچھا کر دینے تے نبی اچھا اینا نہیں کر دینے جیڑا نبی دا ہوندہ ہے ہاں کفر پھر زور لاندہ ہے کمزور کرن دی یاد رکھو اسلام دے خلاف سازش پہلی سازش تو سا خود سوچو بچیو جوانوں جدو کتے بلے بھونکن کے اسلام دہشت گردی ہے تو سا انہوں نے پوچھنا ہے حضور نے نعرہ لایا اسلام دا دین دا نور ونڈیا تیف دی وادی وچ پتھر حضور نو مارے دسو دہشت گردی کہیں کی تھی تو سا سارے بچے بیٹھے ہو نوجوان بزرگ بیٹھے ہو تو سا دسو بھئی اسلام دے اتنے اسی ہے یعنی عمران خان چبل دیا پترا اگر تو جاہل ہے نا تو مرے کمینیا کسی عالم دی نور الحق ورگا بغیرت نہ رکھ کوئی عالم نال رکھو دے کولو دین پوچھے تو عالم کفر چ دین دی وکالت کر مرے چگلا سانو بھام وڈ ٹوک دے لیکن اسلام دی گل تے کر عالم کفر دے سامنے آکھے چاک پا کے دس اسلام تے دہشت گردی دا الزام لاندے ہو دسو حضور نے کیتا اعلان کیڑے معاشرے جیڑے معاشرے چ لوگ آندے سن صادق بھی ہے امین بھی ہے آندے سن کے نہیں امانتہ کی دے کھول سن بولو لیکن اس سے معاشرے میں جیڑے سچا آندے سن انہاں پتھر مارے دسو دہشت گردی کیا کی تھی بولو حضور فرما دن میں بیٹھ گیا او باش نوجوانہ میرے ایتھے موڑیا تو اج میں نو کھڑا کر کے میرے پیران تے وجود تے پتھران دے نشانے کیتے دہشت گردی کیا کی خون مبارک دے قطرے ڈگے دہشت گرد کون ہے حضور فرماندے میں پھر لوٹیا پھر اگلا مرحلہ دیکھو 3 سال تک سوشل بائیکاٹ کیتا شیب ابی طالب حضور تک کوئی روٹی گندم چنے کوئی جو تک پہنچن نہ دیتا دہشت گرد کون ہے جرم کی سی دنیا دا کوئی بندہ دسے قسم خدا دی ایسا ایو نے عمران خان اگر تیرے وچ انسانیت ہوندی تو عالم کفر دے سامنے گل کرن کو دسو دہشت گرد اسلام ہے یا تسی ہو 3 سال تک سوشل بائیکاٹ کیتا ماما دیاں چھاتیاں دے دودھ خشک ہو گئے جرم کیے کہ امن محبت چاہت دا پیغام دینا خدا ہے کہ یہ جرم ہے پورا معاشرہ سوشل بائیکاٹ کر رہے ہیں نبی تو صادق بھی آکھ رہے ہیں امین بھی آکھ رہے ہیں دسو کی جرم ہے لیکن کفر دی طاقت دا نشہ ویکھو اگلا مرحلہ کی ہویا حضور دے راستے تے کنڈے بچھائے گئے جرم کیے دین دی گل کرنا اوجریاں چھٹیاں گئیاں دہشت گردی کون کر رہے بولو اس طرح آگے چلو گے حضور نو مکہ چھڑنا پیا مدینے کیوں جانا پیا کیونکہ کفر دہشت گردی تے تل چکیا سی ہر تشدد نبی تے کرن دی کوشش کیتی گئی پھر دہشت گرد کون ہے حضور مکہ چو مدینے پہنچے مدینے رہ کے بھی سکھ دا سال ہوگا نہیں لین دیتا پورے کافرانے کٹھے کاروبار کر کے تھوڑے تھوڑے جوڑ کے بزنس واسطے ابو سفیان دے قافلے نو گھلے انہوں نے کیا مال کٹھا کر کے لیا اسی کٹھے ہو کے پوری طاقت نال محمد دے دین تے حملہ کر کے کم مکا دئیے تسی دسو دہشت گرد کون ہے پھر حملہ کیتا ایک پاسے اج کی آندہ ہے بے غیرت دا پتر کی آندہ ہے جناب انہاں مولویوں نے سمجھاؤ چھوٹے جے طبقہ کفر نال کی میں لڑیے تساں دسو 8 سن تلواراں او بھی ثابت کون سے بچے وہ فیصلہ تساں کر کے دسو جوان بزرگ تساں دسو ایک پاسے تلواراں صرف 8 کنیاں زرہ صرف 6 گھوڑے صرف 2 اٹھ صرف 70 دوجے پاسے کی سی اتھے جناب روزانہ 10 اٹھ ذبح ہوندے سن تے ٹکے کباب نال نچن گامن والیاں 1400 سال تو بعد نچن گامن والیاں
تسا مماثلت کسی واقعے دی ہو جائے تے ساڈے تے الزام نہ دینا، یہ تاریخ ہے۔ ایک پاسے نچن والیاں ہے او بھی قافلہ ہے، اے بھی ہے او بھی لشکر، نچن والیاں 10 اٹھ ٹکے کباب ناچ گانا ہے، اے بھی لشکر، ادھر لبیک ادھر بھی دھرنا، ادھر رنڈیاں ادھر نعرہ نبی دا، ادھر پھٹے پرانے کپڑے، کسے دی تلوار ٹوٹی، کسے دی جناب چھڑی پھڑی ہوئی ہے، انج پہاڑیاں چڑھ دے نے اللہ اکبر، لٹھ دے نے سبحان اللہ، کفر دے وجود تے کپ کپی تاری، یہ کون لوگ نے یہ؟ اچھا پھر کافران دا مزاج ویکھو کی آندے نے، ایک کیڑی قوم آ رہی ہے بھوکے پیاسے، ساڈیاں بڈیاں گھراں چوں نکل کے انہاں نوں آستینہ مارن تے چوڑیاں نہ ٹٹن، محمد دے نوکر مک جاون، لیکن قسم خدا دی جدو کفر سارا پاور طاقت قوت نال میدان وچ گیا، اتر ادھروں نبی دے نوکر آئے جدے کول تلوار نے چھڑی پھڑی ہے، کسی نے ٹوٹی ہوئی پھڑی ہے، انج میدان چائے نے، جدو میدان چترے نے تے محمد پاک دیاں غلاماں دیاں تلواراں چلیاں نے، تے پھر زمین سرزمین بر صغیر دا دیوانہ حفیظ بھی آکھرے یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا کہ اس لشکر کا افسر ایک کالی۔ دہشت گردی کیڑے پاسے لے؟ اچھا مزے دی گل توجہ ہے نا، پھر سن لو، 10 اٹھ ذبح ٹکے کباب، رنڈیاں نچ رہی ہیں، دوجے پاسے تلواراں کنیاں 8، زیرہ گھوڑے، ایک اٹھ تے 3 بندے سوار، ادھر عالم ایوے ایک اٹھ تے 3 بندے سوار، تے حضور دے اپنے اٹھ دی واری آئی نے 3 بندے بٹھا لے، صحابیاں نے حضور اسی نہیں بہنا تواڈے نال، حضور نے فرمایا ببو تانوں بھی ثواب دی لوڑ ہے، مینوں بھی بیٹھو۔ اچھا تے کمانڈ ویکھو، مزاج ویکھو، تے جدو اے پھٹے پرانے کپڑیاں والے بچے بڑے جوان، حضور فرمایا صفا سیدھیاں کرو، صفا سیدھیاں ہوئیاں، ایک نوجوان نا جذبے نال مچل رہے سی، اندھے کپڑے پاٹے ہوئے، لیڑے پھٹے ہوئے، اینج اگے بڑھیا جذبہ شہادت لے کے، حضور ذرا ارشاد فرماؤ نا، ذرا گھلو نا، میں ذرا بے ایمانہ دا بوتھا کٹا، ذرا گھلو نا انہاں موجیاں ذرا کبھی۔ حضور فرمایا روک تے صحیح، اینج جو کیتا نا روک، ہاتھ تے چاہی چھڑی، او چھڑی اونوں لگی ایتھے پیٹ تے، بدن ننگا آئی نا، کپڑے ایتھے پاٹے ہوئے تے اچھا او جوان اگو کی آندا ہے، حضور چھڑی مینوں بڑی لگی ہے، مینوں بدلا دو۔ صحابہ مچل گئے، اینوں کی ہو گئے؟ انہیں کہا حضور بدلا چاہیے۔ سنو حضور نے نہیں فرمایا اینوں ہن کی لاندے ہو، پٹھو لاؤ، اینوں جناب نے کمانڈر نے جا کے اینوں سزا دو، نہیں، حضور نے فرمایا اے پھڑ چھڑی۔ اچھا انہیں چھڑی پھڑ لئی، آندے حضور مینوں جتھے لگی ہے نا اتھے میرے بدن تے کپڑا کوئی نہیں سی، حضور ننگا بدن سی، حضور نے قمیض لا دی۔ جدو قمیض لائی صحابہ تڑپ گئے، چیخا نکلی، اینوں کی ہو گئے؟ انہیں چھڑی تھلے رکھ کے تے اج بھج کے حضور نو جفی پا کے کدے ادھروں لاندا ہے، کدے ادھروں لاندا ہے، کدے ادھروں لاندا ہے۔ حضور فرمایا اے کی ہو گئے؟ آندا حضور کیونکہ ہن مینوں پتہ ہے موت میرے سر تے آ گئی ہے تے تیاریاں چاں میں اس واسطے تواڈے بدن نال اپنا جسم لا رہا تاکہ جدوں میں قبر وچ جاواں لوگاں نوں بھی پتہ ہوے اور مینوں احساس ہوے، کیونکہ اس تو بعد غسل بھی مینوں نہیں دتا جانا کیونکہ میں شہید ہاں۔ تواڈے بدن مبارک دی برکت مینوں قبر دی اندر بھی حشر وچ بھی۔ تصور ہے تسی اندازہ کرو۔ اچھا پھر لڑائی ہوئی، مڈ بھی ہن پیر صاحب کی آندے دعا منگو یا اللہ فرانس کو تباہ کر دے۔ میں کہ میدان تیرا پیو نکلتی زندہ باد ہا وڈ کے مرنی چبالا وڈیاں دی گدی تے بیٹھ کے مرے، ٹکر پاڑن والے آ پروٹوکول لے کے سنیاں کول ہاتھ چماون والے جاہلا، یہ کام حضور نے کیوں نہیں کیتا؟ آؤ بیٹھ کے دعا منگیے نہ، حضور نکل پے، بندے کنے 313 ادھر 1000 ادھر رکے نہیں، لے کے ٹر پے مدر چھا گئے۔ انہیں بندے پھٹے پرانے کپڑے، کسی دا لباس ثابت نہیں، کسی کو تلوار نہیں، کسی دی جناب میدان چتر گئے۔
میدان جدو اترے تو پھر کی ہویا؟ ہوں تسی اگے ویکھو ہم کیسے لڑے؟ یورپ کے خلاف لڑے، مولویوں کو کہنے پہ لڑے، اتنے بڑے کفر کا پوری یورپی یونین کٹھی ہو جائے گی۔ اسا کہ ہوں سن تیرے وڈکیاں دے مرے سن 70، کنے نچن گامن والیاں دیاں اولاداں مرے سن 70 تے ساڈے وڈے مرے سن 14، ساڈے شہید ہوئے 14 تے خان صاحب دے وڈے 70۔ میں کہا وڈکے مرنی تاریخ تے کہ تاریخ تے دسنا اے کیدے نال لڑی جاندی ہے؟ نبی دی عظمت تے رفعت تے غلامی والے پہلو نال لڑی جاندی ہے۔ 70 مرے انہاں بے ایماناں دے چک چک چھٹے حضور دے غلام۔ اس واسطے تصور ذہن وچ رکھنا، دہشت گرد کافر نے حضور دے غلاماں دے خلاف میدان وچ اترے۔ حضرت عمر فاروق نو شہید کرن والا کون سی؟ دہشت گرد۔ مولا علی نو شہید کرن والا کون سی؟ کون سی بولو؟ ایک قیامت تک دہشت گرد ہی نے جڑے دہشت گردی کر رہے ہیں، اور انہوں نے اسلام دی طاقت تے پاور برداشت نہیں ہوندی۔ لیکن یاد رکھو مقدر والے وہ لوگ نے جنہوں نے شہادت نصیب ہوندی ہے، کدے اللہ غازی بنا کے عزت دیندا ہے، کدے شہید بنا کے عزت دیندا ہے، لیکن میدان عمل منتظر رہے۔ سیدنا حیدر کرار دا آپ دا پیغام تے مشن یہی ہے، نسل پوری پیش کر دیتی، زندگی دے آخری لمحے تک مسجد دے وچ اللہ دی عبادت کردیاں اپنی جان دا نظرانہ پیش کر کے دہشت گرداں دی دہشت گردی دا شکار ہو کے علی پاک دی نسل نے نہیں آکھیا کیونکہ ساڈا ابا شہید ہو گیا سی ہن مسیتے کی لین جانا ہے، مسیتاں وچ انج ہوندا سی کی لین جانا ہے۔ پھر آپ دی نسلاں نے قیامت تک اسلام دا، مساجد دا، عبادت گاہاں دا تحفظ کر کے دسیا کہ ساڈے ابے دا خون مسجد وچ گریا سی، ہن اساں قیامت تک ہر مسجد دا اور مسجد دے اس تصور دا دفاع کرنا ساڈا حق ہے۔ یاد رکھو مومن دا خون جتھے بھی ہوئے حضور دی عزت دی دفاع والے لیے او کدے بھی الحمدللہ او ناکام و نااولاد نہیں ہوندا، سستا نہیں ہوندا۔ دہشت گردی عالمی دنیا تواڈے خلاف جمع ہو چکی ہے، لیکن حضور سید عالم دے پیارے غلامو، نسل حیدر کرار نو سامنے رکھو، علی اصغر پاک دے خون، اکبر پاک دا خون، حضرت امام حسین پاک دا خون، حیدر کرار دی فکر قیامت تک، حضرت سیدنا امام محمد دی جلوہ، امام محمد مہدی دی جلوہ گری اور تشریف آوری تک اسلام دے تحفظ دا جھنڈا ہمیشہ آل رسول دے ہاتھ وچ، اور آل رسول نال پیار کرن والے غلام او دے دفاع وچ مصروف عمل رہن گے۔ اج بحمدہ تعالی پوری کائنات وچ میرے نبی دے اس فرمان دا حسین پاکیزہ تصور نظر آ رہے ہے۔ ایک جماعت حق دے اوتے ہوئے گی اور حق لئی لڑے گی، حق دے نال کھڑی ہوئے گی، حق لئی وہ کدے سرنڈر نہیں کرے گی، حق لئی میدان عمل اتر دی رہے گی۔ الحمدللہ وہ تواڈی جماعت ہے، وہ تواڈے بچے نے، وہ تواڈے بھائی نے، وہ تواڈے ویر نے جڑے حیدر کرار دی اس پاکیزہ مشن دے سپاہی بن کے، حسین پاک دے مشن دے سپاہی بن کے میدان عمل وچ الحمدللہ پورے جذبے نال، جوش نال موجود نے، اور انشاءاللہ اسی اپنے اس تصور نو قیامت تک زندہ و تابندہ رکھاں گے۔ میں کیونکہ ذہنی تھکاوٹ بھی سی، اتھے ریکارڈنگ بھی سی مختلف چینلز دی، تے ڈائریکٹ سیدھا سرے وضو کر کے آ گیا، اس واسطے چند کلمات پیش کیتے نے۔ قاری صاحب دس رہے سن کہ انہوں نے حفظ دی کلاس دے حوالے نال کو مدرسے دا آغاز کیتا ہے۔ اللہ دا شکر ہے اس واسطے اس ویلے اسلام دے تحفظ لئی اے شعبہ جتنا ایک مضبوط ہو سکے انہوں رل کے کرو۔ اللہ دا شکر ادا کرو کہ اگر کوئی اس طرح دا کام شروع ہو گیا ہے تواڈی سرپرستی اندر، تو کوشش کرو یہ سرپرستی دا حق ادا کرو، اپنے بچوں کو دین نال اٹیچ کر کے انہوں قرآن دی تعلیم تو آشنا کرو، قرآن دی دولت تو مالا مال کرو۔ اللہ پاک تواڈی اس مسجد نو، ادارے نو دن 2 گنا رات 4 گنا برکات ترقیاں عطا فرمائے۔ اللہ تانوں ہمیشہ دارین دی سعادتاں، حضور دی عزت تے عظمت تے رفعت تے اسی طرح ہمیشہ پارا دین دی توفیق عطا فرمائے۔ آمین و آخر دعوایا